ڈر نہیں سوال میں تو ڈر نہیں سوال کیوں کیونکہ میں تھے نوکر سیدہ دے جرا نوکر بیٹھے سچا بلند کر کے کہہ سبحان اللہ میں تھے نوکر سیدہ دے انہیں بھائیہ سنے سونے دی چین ہوئے سونے دی چین ہوئے سونے دی چین ہوئے انہوں سچے خیرانے جدے نال حسین انہوں سچے خیرانے جدے نال حسین ہوئے رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کیے رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کیے حسین دی ماں نبی دی دھیے اجے بھی پوچھنے حسین کیے حسین گودے نبی چ پلیا تیسرا امام ڈھلیا حسین گودے نبی چ پلیا تیسرا امام جھلیا حسین پنجواں جیے اجے بھی پوچھنے حسین کیے رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کیے حیات نے اس کو جینا نہ سکھیا تے موت نے اس تو مرنا سکھیا حیات نے اس کو جینا سکھیا تے موت نے اس تو مرنا سکھیا نماز خود جس کی مقتدی ہے اجے بھی پوچھنے حسین کیے رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کیے علی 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 پیر محمد لال کا سبحان اللہ علی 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 دے در تے نصیب بن گئے سخی گھرانا علی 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 کریم رب دی کرم نوازی علی دے در دا فقیر غازی کریم رب دی کرم نوازی علی دے در دا
غازی میں ڈولدا نہیں، میں ڈولدا نہیں، میرا سہارا علی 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 نعرہ